دوستو بھائی، ایہہ خاص پروگرام جناب ملک حنیف بالا پروڈکشن دی طرفوں پیش کیتا جا رہیا ہے۔ WH؟ WH۔ ہاں، WH دی طرفوں ایہہ محفل مشاعرہ دا اہتمام کیتا گیا۔ میں ناچیز سلیم گلفام تہاڈی گوش گزار وچ دو چار شعر، اک دو نظم۔ بھئی میں کجھ وی نہیں، توں تاں توں ہویوں، ایویں مینوں میں تے فخر آ۔ تے انجے عمر گالی پچھے میں دے میں لگ، توں توں ہیں میں بے اثر آ۔ تے جداں علم ہویا میکوں میں تے توں دا، وچ زمیں اسمان دا سفر آ۔ ہن توں ای توں گلفام دسیں، میں مر گئی میں وچ کسر آ۔ تے شعر، اگلا شعر کہ صدی مک گئی یار محبتاں آلی، نفرت دے گرم بازار ہو گئے۔ بھئی صدی مک گئی یار محبتاں آلی، نفرت دے گرم بازار ہو گئے۔ کوئی پچھ اج کسے نوں راضی نہیں، گوڑھے سانگے پتلے پیار ہو گئے۔ تے ودا ہر کوئی روندا ای میاراں نوں، دنیا دے غلط ویار ہو گئے۔ کیہڑی لام نوں ٹر گلفام جاواں، جداں ڈاکو ہی پہرے دار ہو گئے۔ تے شعر ہے جی کہ کھا حرص گئی اے دنیا نوں، مٹ جگ توں خلق دا نام گیا ہے۔ کیتی کنڈ اسلام نوں مسلم جاں، انصاف قتل تھی عام گیا ہے۔ تے ہر اہل دل دا خستہ حال ہے، احساس وی ہو نیلام گیا ہے۔ بس زر جاگیر دے لالچاں وچ بندہ ہر اک رجھ گلفام گیا ہے۔ تے جیہڑے پگ ہن رکھدے او سر نہیں دسدے۔ بھئی جیہڑے پگ ہن رکھدے او سر نہیں دسدے، ہوندے پگاں دے ڈھیر حیا ہن۔ دکھ ذری اک سننا لگدیاں دا، بھج پونا دل دریا ہن۔ تے ونج سجن توں پچھنی خیر خیریت، بندے او گلفام دنا ہن۔ سر وار کے اپنیاں لگدیاں توں لیندے پگ دے بھرم بچا ہن۔ تے اللہ جانے کیہڑی لام نوں ٹر گئے بندے چنگے چنگیاں نسلاں دے۔ ساری عمر ڈلاندے لدنے پئے گلفام نوں بھار بے اصلاں دے۔ بھئی ہرے ڈنگ تاں سارے ہی چانن ہو گئے، ہن سجن بٹیرے فصلاں دے۔ رازاں توں پردے انج لہہ گئے جویں پردے لہندن وصلاں دے۔ اگلا شعر ہے کہ بھئی مجبور آں وس جو نہیں میرے، نہیں تاں ہر پاسے پیار ہی پیار ہوندا۔ ہر دھی دے سر تے چادر ہوندی، نہ ڈاکو پہرے دار ہوندا۔ تے نہ جڑ نفرت دی جمن دیندا، حق سچ دا پیا پرچار ہوندا۔ نہ بکھ نچدی وچ ویہڑیاں دے، نہ کوئی گلفام شکار ہوندا۔ تے نظم دے چار شعر نیں کہ بھئی بھری محفل دے وچ اس بلا کے مینوں، میری غربت توں پردہ اٹھایا گیا۔ بھئی بھری محفل دے وچ اس بلا کے مینوں، میری غربت توں پردہ اٹھایا گیا۔ کی توں ایں تے تیری حیثیت ہے کیا، انہاں لفظاں نوں وت وت دہرایا گیا۔ بھئی کی توں ایں تے تیری حیثیت ہے کیا، انہاں لفظاں نوں وت وت دہرایا گیا۔ تے سر جھکا کے میں اس دیاں سندا رہیا، ذات میری نوں چر تائیں او پندا رہیا۔ سر جھکا کے میں اس دیاں سندا رہیا، ذات میری نوں چر تائیں او پندا رہیا۔ جا چلا جا، نہ ملن دی کوشش کریں، نال جھڑکاں دے بوہا وکھایا گیا۔ تے میرے دشمنو بیٹھے ہساون دے لئی، میرے دشمنو بیٹھے ہساون دے لئی، میتھے مرضی دے میلے کراون دے لئی، میتھوں مرضی دے میلے کراون دے لئی، رعب مرضی دا میتھے جماون دے لئی، مجمع سارا اے بالکل سجایا گیا۔ تے میرے ہوٹھاں تے چپ دے سی تالے رہے، دیندے شابس مینوں لجاں آلے رہے۔ میرے ہوٹھاں تے چپ دے سی تالے رہے، دیندے شابس مینوں لجاں آلے رہے۔ میں تاں پڑ وچ وی اس دے بھرم رکھ لئے، رکھ لئے، بازی الفت دے وچ مینوں ہرایا گیا۔ تے میرے بارے ہوئیاں کافی سرگوشیاں، میرے بارے ہوئیاں کافی سرگوشیاں، کرے غیراں دیاں آ قدم بوسیاں۔ چاک کر کے ہتھیں میرے گلوین نوں، سرِ محفل آ میں پاگل بنایا گیا۔ تے لاوا دل وچ ہا گلفام پکدا رہیا، ہا وت وی میں ادب توں جھکدا رہیا۔ میں تاں مجبور ہا پیریں گھنگرو پوا، بلھے وانگوں ہا مینوں نچایا گیا۔ بھری محفل دے وچ اس بلا کے مینوں، میری غربت توں پردہ اٹھایا گیا۔ توں کی ایں تے تیری حیثیت ہے کیا، انہاں لفظاں نوں وت وت دہرایا گیا۔